حضور فرمیدن علی جی صدقے ونجو مٹھا نبی فرمینے ونج میڈا پیغام حضرت ابو بکر کنے پجاوو انکو آکھ ابو بکر سیاں اٹھے ہون نماز پڑھاوے میرے عاشقیں کو نہ رواوے مدنی سیاں اے جی حالت نال آنی سکدا عاشقیں کو نماز پڑھا نہیں سکدا جڑا مدنی حکم سنایا بی بی عائشہ روتے عرض سنایا اجے صدقے ویئی محبوبہ حضرت عمر کو حکم جو سیوں تکڑی دل والے میرا بابا نرم دل والے میرا با نماز پڑھا نہ سک سے تہاڈی جدائی دا بار چاہ نہ سک سے پر میں نے عائشہ میں کو تنگ نہ کر اور رب بھی ہی دینا دے لوگ سب بھی ہی دینا دے جیرے ویلے مدنی حکم سنایا حضرت علی سے پیغام پجایا رو رو جڑا ابو بکر صدیق بلحاق مسلح دے والئیے جڑا مسلح تے قدم ٹکائیے ایڈو اللہ اکبر فرمائیے یار دی مسند خالی نظر آئیے عاشق دی دھوڑ نکل گئیے عاشق دے ہوئے لے آدھا ہو سے نا ماہی نا رنگ مجھی دی جھوکو یار دی سے ہی دی بیلا تھیا ویران تھی جائے بلحق پل مول نبی سے او باقی آئے کرنے کسے وہاں تقدیر دا شان کیا تھی گیوں سے کر یاد فرید سجن کو لاگل رومو ایک ون کو جان جگر وچ کان جانی جوڑ مریو سے مسلمانوں جیرے ویلے امام رنے سارے مقتدی بھی رنے انہیں دا رومن میرے سوڑے نبی کنے پنے میں قربان تھی وہاں مدنی امت کو روا نہیں سکدا امت دا دکھا ہومن سرا نہیں سکدا حضور اٹھی بیٹھے فرمائنے چچا باس علی دل برخاس ایک ہاں رومن پیام دے آدھے تیری جدائی دا سیاں دلی کو پیا کھم دے فرمائنے گال سنو میں کو موٹھے دے چاہو وہ میں کو مسجد جل بلھاو میرے عاشقیں کو نہ رواو میں بھی ہوا تے میری امت روے انہیں دا رومن میں سرا نہیں سکدا انہیں دا رومن میں پچا نہیں سکدا جڑا عاشقیں حضور کو اٹھے چایا فرمائنے عاشقوں میں کو اٹھے نہ چاہو میرے قدمیں دے انگوٹھے نال لیکے چھکے دے آوو سیاں سنگا چاہ سکدوں فرمائنے بے شک چاہ سکدو فرمایا دا میرے قدمیں دے انگوٹھے نال لیکے چھکی جو ونجل میری محبت والے شرمی جو ونجل میرے مسیطے کتا رنگ لوی جو ونجل جڑا عاشق دیکھن مدنی اے جی حالت نال مسجد دی نماز نہ چکاوے امیر بندہ متا گھر پیانی تے مسجد لنگھناوے مسلمانوں ابو بکر سے نماز وچن عاشقی نماز وچن میرے مدنی سے دی آمد تھائیے دری کھڑکانے چاہیے ابو بکر کو یاد جو مدینے والے دیئے مسلح بھی چھوڑیے رخ بھی مدینے والے دے جوڑیے پوچھو ابو بکر صدیق سہی تو تا امامی سہی کعبے دے دیکھ اے دے کیوں کھڑا دے دی آدھے کعبے کو جانے والے
گے آدھے لوگوں ساری مخلوق دے دیے کعبے دے آج میں کھڑا رہ دا سیدہ زہرا دے بابے دے مسلمانوں جڑا حضرت ابو بکر مصلی چھوڑن پن سرکار اشارہ کیتے فرمائنے رکوان ابو بکر میرے مدنی اگوان بیٹھن حضور فرمائنے مجھا نہ تھی میں تیدا امام تو جہان دا امام مسلمانوں جڑا مدنی نماز مکئیے آج کے دی جماعت مبارکہ دے وڑائیے سرکار فرمیندن میرے غلاموں آج ممبر وچھاوو میں محمد کو ممبر تے بلھاوو میں واز کریں دا جڑا ممبر وچھایا گیا سونے نبی کو ممبر تے بلھایا گیا حضور فرمیندن میرے غلاموں آج میرے رب کلو میری تیاری منید گئیے میری تیاری تے جھوک عرش دے لوید گئیے آج میں مکلاوانا یا اتنی پچھواوانا یا دسوے تہاڈے نل کے جھینی بھائی ویندہ آج کے یا دھاڑی نکل گئن آنکھیں کریمہ یہ کے جھی پچھ دی اساں دوزخ دے مہمان تھے کھڑے ہاسے صحیح منت لئی ویندی اساں کو دوزخ کنوں بچائی ویندی جنتی بنائی ویندی اجانی پچھ دی جو کہ جھینی بھائی ویندہ فرمائنے یارو دسو میں کو رب دی پیشی ڈاٹھی ڈکھی ہے وہ مسلمانوں نبی سین تا کل نبیین دے سردار ہن تے انہیں بھی فرمائے جو حق رساتے بنیا تو میں کڑے باغ دے مولیے سے حق کھادی کھنوں والا دوں ونج کرے جیرا کچھ کرے تھانیے تے ونجے ہمیں ذمہ داریں کنے ونجے اک تھانے دار کو کائنا اک سے ذمہ دار کو کائنا اک سے پروردگار کو اک سے سارے تائیں کنو اگر ہینے ہو میں او تا ڈاٹھا کریم ہے تے وڈی ذات ہوں کریم دی او تا تائیں کنو ڈاٹھا ہے